بکریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نے سینہ پاک میں قرآن پاک نازل فرمایا بسم اللہ الرحمن الرحیم حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا اِنَّا خَلَقْنَا الْإِنسَانَ مِن نُطْفَةٍ أَمْشَاجٍ نَبْتَلِيهِ فَجَعَلْنَاهُ سَمِيعًا بَصِيرًا إِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ إِمَّا شَاكِرًا وَإِمَّا كَفُورًا قرآن پاک دا 29واں پارا سورہ داخر دا آغاز ہوندہ پہ آئے اللہ فرماندے نے خال عطا علی الانسان چودھری صاحب توجہ کرنا سردار صاحب توجہ کرنا راجپوت صاحب توجہ کرنا ارائی صاحب توجہ کرنا خان صاحب توجہ کرنا اللہ انصاری صاحب غفاری صاحب بخاری صاحب توجہ کرنا اپنا زمانہ یاد کر کائنات دا رب ذکر کر رہے قرآن پاک دے اندر آج تو چودھری بن گئے سردار بن گئے زمیندار بن گئے خان بن گئے عوان بن گئے اللہ فرماندے نے قال اتال الانسانی حین من الدہر فرمایا اپنا او زمانہ یاد کر جدوں تیرا نام ہی کوئی نہیں سی ذکر ہی کوئی نہیں سی تنوں جانتے ہی کوئی نہیں سی اللہ فرماندے نے اِنَّا خلقنا الانسان من نطفة امشاج نبتليه فجعلناه سميعا بصيرا فرمایا اسا انسان کو پیدا کیتا میرے وال دھیان کرے آجے تو جو میرے وال کرے آجے اللہ فرماندے نے اسا پیدا کیتا پانی دے ایک قطرے تو ایک قطرے تو ایک قطرے تو پانی دے ایک قطرے تو تے اللہ تعالیٰ نے اس قطرے دی وضاحت قرآن پاک دی سورہ مومنون دے اندر فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مزغة فخلقنا المزغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين فرمایا کہ نطفے تو پیدا فرمایا اس جناب پانی دے قطرے دا لوتھڑا بنایا لوتھڑے دا گوشت بنایا گوشت دیاں کڑیاں بنائیاں اڈیاں تے گوشت چڑھایا 360 جوڑ جوڑے ہر ایک جوڑ دی سیٹنگ تے پیکنگ اپنی کمال قدرت نال کیتی جتے ہاتھ سونے لگ دے سن اوتے ہاتھ لگا دیتے جتے پیر سونے لگ دے سن اوتے پیر لگا دیتے جتے کان سونے لگ دے سن اوتے کان سجا دیتے جتے اکھاں سجدیاں سن اوتے اکھاں سجا دیتیاں جتے نک سجدا سی اوتے نک سجا دیتا جتے ہونٹ سجدے سن اوتے ہونٹ سجا دیتے فرمایا اِنَّا خلقنا الانسان من نطفة امشاج نبتليه فجعلناه سميعا بصيرا دنیا دے رنگ وینے دنیا دے رنگ سننے اے خالق دیاں مہربانیاں نے اللہ دیاں مہربانیاں نے اس خالق دا کرم ہے گل شروع دے اندر کیوں نہ محبت پیار نال تڑپا جاواں تے جگا جاواں خالقا تیریاں نے سب مہربانیاں رازقا
انشاءاللہ بولو گے ساری بولو گے خالقہ تیریاں نے سب مہربانیاں رازقہ تیریاں نے سب مہربانیاں مالکہ تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے موڑے انہوں کدی نہ خالی اسی جدوں دی گوش سنبھالی اسیاں تیرے در تے سوالی اسی جدوں دی گوش سنبھالی اسیاں تیرے در تے سوالی اور کسے در جانا نہیں اور کسے در جانا نہیں تو ہی کہرا پانیاں خالقہ تیریاں نے سب مہربانیاں جنہ دے اللہ دیاں مہربانیاں لفظ مہربانیاں اپنی زبان تے لے کے آؤ خالقہ تیریاں نے سب علماء تے اللہ دیاں بہتیاں مہربانیاں نے کیونکہ تسی نیویں بیٹھے ہو اچھے بیٹھے نے انہاں اچھی بولنا چاہیے خالقہ تیریاں نے سب مہربانیاں تسی بول پہ انشاءاللہ اے بھی بول پہن گے خالقہ تیریاں نے سب مہربانیاں میں مسافرہ دعا کرنا اللہ جنہ تے مہربانیاں مزید مہربانیاں فرما اللہ میرے مجمع کے اندر کو بے اولاد بیٹھا ہے تے اولاد دے کے مہربانیاں فرما یا اللہ کو بیمار بیٹھا ہے تے شفا عطا کر کے مہربانیاں فرما یا اللہ کو مقروض بیٹھا ہے تے قرضے اتار کے مہربانیاں فرما یا اللہ کو بے مکان بیٹھا ہے تے اپنا مکان عطا کر کے مہربانیاں فرما یا اللہ کو دکھی بیٹھا ہے تے سکھ عطا کر کے مہربانیاں فرما خالقہ تیریاں نے سب مہربانیاں بڑا سونا مجمع لگیے اللہ کی تو ہی دا ترانہ میں پڑھتا پیاما اگر تجھی سجا خط کڑو اے شہادت والی انگلی آسمان وال کرو تے پڑھو خالقہ تیریاں نے سب ہاتھ بلند رکھے آجے ہاتھ بلند رکھے آجے اللہ سوڑیاں بیک لے 223 بھی پورے والے دے باسی تینوں گواہ پڑا کر کے کہندے نے کوئی کڑا نہیں کو چھلا نہیں کو تاکہ نہیں کو ٹاکی نہیں کو ٹالی نہیں کو بیری نہیں خالقہ تیریاں نے سب مہربانیاں رازقہ تیریاں نے سب مہربانیاں اگلا جملہ سماعت کرنا تے سینہ ٹھنڈا کرنا اللہ کو اکبر اللہ مولا تیری شان نو ویکھا چکتا کل جہان میں ویکھا دین تو جتنا جانا دتیاں علی عمر عثمان نو ویکھا مولا تیری شان نو ویکھا چکتا کل جہان میں ویکھا دین تو جتنا جانا دتیاں علی عمر عثمان نو ویکھا شان بیدیاں بیوی آندا اللہ تیرے قرآن چ ویکھا مومنا دیاں ماواں نے او مومنا دیاں ماواں نے او جنت دیاں او رانیاں خالقہ تیریاں نے سب مہربانیاں رازقہ تیریاں نے سب مہربانیاں رانا صاحب جو کرنا اے جڑا میں جملہ پڑھ لگا انشاءاللہ میں سندھ دے اندر 4-5 دن پہلے پڑھ کے آیا وہ سندھی سن سندھی وچ سندھی پنجابی زبان سنائی سندھیاں نو اے جملہ سن کے تڑپ گئے ہن پنجابیاں نو پنجابی سنان لگا ویکھنا چاہنا کنی کو تڑپ رکھ دیو میرا یقین ہے تڑپو گے تے تڑپ کے کہو گے سبحان اللہ مدینے نال سانو بڑا پیار جتے ستا رب دا یار
ماشاءاللہ تسی نمبر لے گئے ہو مدینے نال سانو بڑا پیارے جتے ستا رب دا یارے میرے وال توجہ مدینے نال سانو بڑا پیارے جتے ستا رب دا یارے نال کی ستا صدیق کے سونا نال ستا عمر جرارے اللہ لے جا جلد مدینے دل ساڑا بے قرارے ہوتے جا کے درود پڑھنا ہوتے جا کے درود پڑھنا سینے ٹھنڈا پانیاں خالقہ تیریاں نے سب مہربانیاں رازقہ تیریاں نے سب مہربانیاں اللہ کا قرآن کی اعلان کر رہے اور میں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم حلت علی الانسان حین من الدهر لم يكن شيئا مذكورا إنا خلقنا الإنسان من نطفة أمشاج نبتليه فجعلناه سميعا بصيرا إنا هديناه السبيل إما شاكرا وإما كفورا اللہ تساں جا کے ہوتے میں تقریر شروع کر لگیا دھیان کرے آجے توجہ کرے آجے اللہ فرماندے نے او مسلمانہ دھیان کری فرمایا اپنا زمانہ یاد کر جدو تیرا نائی کوئی نہیں سیسا تینو پیدا کیتا پھر تو میں رستے دکھا دیتے ساڑھا نہ شکرہ کون بن دے ساڑھا شکر گزار کون بن دے خوشیاں دے موقع تے رب نو یاد کون رکھ دے تے رب دیاں نافرمانیاں کون کر دے اللہ کو اکبر اللہ دے قرآن دے کار مقام میرے برادر میرے محترم خوشیاں دے اندر بھی رب نو یاد رکھنا چاہیے قامت دے اندر بھی رب نو یاد رکھنا چاہیے خوشی آوے نہ شکریاں نہیں کرنیاں غم آئے بے صبریاں نہیں کرنیاں کیونکہ خوشیاں بھی دین والا رب ہے غم دین والا بھی رب ہے کیونکہ اللہ کا قرآن اعلان کر رہے اللہ فرماتے نے انہو ہوا ازہا کباب کاؤ انہو ہوا ازہا کباب کاؤ اور رب خسان والا بھی ہے روان والا بھی ہے رب خساوے اسی پھر بھی راضی رب رواوے اسی پھر بھی راضی وہ خوش رکھے اسی پھر بھی راضی وہ غمگین کرے اسی پھر بھی راضی اللہ دے قرآن دے کار مقام فرمایا تلک الایام نداولھا بین الناس فرمایا دن بدل دے رہتے نے کدی خوشیاں دیاں نے کدی غم آندے نے کدی دکھ آندے نے کدی سکھ آندے نے کدی پریشانیاں دیاں نے کدی آسانیاں دیاں نے جیڑا مومن ہوندا ہے خوشیاں دے اندر رب نو راضی رکھ دے غمیاں دے اندر بھی رب نو راضی رکھ دے اللہ کو اکبر اللہ آج ایک رات میں قرآن پاک دیا 3-4 ایتاں تواڈے سامنے 3-4 مقامات پڑھے آج نبی پاک دا فرمانے علی شان تواڈے سامنے پیش کراں صحیح مسلم دی روایت ہے حضرت ابی یحییٰ صہیب ابن سنان رضی اللہ عنہ کو بیان کر دینے میرے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا اے حدیث سننا جے مومن کی خوشی تے غم دا معیار سلیکٹ ہون لگیا جے مقرر ہون لگا جے مومن کی خوشی تے غم دا معیار دسن والے نبی پاک علیہ السلام گائیڈ کرن والے نبی پاک علیہ السلام مومن دیاں خوشیاں کیویں دیاں مومن دے غم کیویں دے حدیث پاک سماعت فرمانا آپ فرماندے نے آجا بلی امر المؤمن امرہ کلہ خیر ولیس ذالک لیاقت الا للمؤمن ان اصابت سراء شکر فهو خیر اللہ وان اصابت سراء صبر فهو خیر اللہ نبی پاک فرماندے نے مومن دا معاملہ بڑا پیاری معاملہ مومن دا معاملہ بڑا پیارا معاملہ مومن دا معاملہ بڑا خوبصورت معاملہ مومن دے ہر معاملے دے اندر خیر ہی خیر ہے
مومن دے گھر معاملے دے در خیر ہی خیر وَلَيْسَ ذَلِكَ لِأَحَدٍ إِلَّا لِلْمُؤْمِنِ اے جڑیاں خیراں لبدیاں نے مومن تو علاوہ کسے نہیں لبدیاں مسلم دے الفاظ نے وَلَيْسَ ذَلِكَ لِأَحَدٍ إِلَّا لِلْمُؤْمِنِ اے خیر لبدیے تے مومن لبدیے بھلائی لبدیے تے مومن لبدیے تے کیویں لبدیے اے بھی نبی پاک نے دسیا نبی